علی احمد پتر، ایتھے بیٹھا آں تے اوہ گانا تینوں نہ آکھیا یاد کر، یاد کر لیا؟ بھلا سنا کدوں بول۔ بھل کے ساڈا پیار ماہی، دل کتھے ونج لایا ای۔ بھل کے ساڈا پیار ماہی، دل کتھے ونج لایا ای۔ میں نہیں بھلیا پیار تیرا، میں نہیں بھلیا پیار تیرا، مینوں آپ بھلا آئی۔ بھل کے ساڈا پیار ماہی، دل کتھے ونج لا آئی۔ شاباش۔ جیو جا نا، جیو جا، ایتھے نکے چور دا چولا نہیں پائی ودا۔ ایہہ نہیں اتھے چولا پایا ہویا، چٹا اتلا اے تے چٹی سلوار اے چٹی۔ ایتھے موٹا تے مینوں نوا کے گیا، اچا لما قد آ، چٹی کھمور آ، توں ویکھی۔ اوئے نا، ہیں نا، اگے کملا ہیں تے ہن چبل ہو گیا۔ تینوں مویا نوینا اے۔ ہن توں شکر کر بئی تینوں میانا پتہ نہیں نواون آوسی یا نہ آوسی، دوائی وی تینوں کوئی نہ۔ منہ تے چنگا لگدا، ڈھڈ چ پیڑ پئی ہوندی۔ ڈھڈ پیڑ نہیں پئی ہوندی، بئی تینوں کہنا۔ پھر مینوں نوایا تے تینوں ہن کی تکلیف ہوندی؟ ستا ہویا یا جاگدا ایں؟ جاگدا، منہ نوایا، پانی تتیا تتی۔ ہلا مڑ جا، ڈھونڈ ایدھر لگ گئی اے، جا، ہیں لگ گئی۔ سچی؟ ہاں، ہن ہی لگی اے، اگاں ہو۔ کیوں ڈردا؟ میری ٹھیک ہی کیوں جا؟ ایں جا ویکھو، اگاں ہنے نکلی جاندی اے، اگاں پدھ پئی کردی اے، اوہ تینوں ہی لبھدی ودی اے، اگاں ہو۔ تے موٹا تا ہی، اوہ تے مینوں کیوں لبھدی؟ اوہ ایدھوں گئی اے، گھروں صابن چاون گئی اے، تھگڑیاں۔ میں صدقے نہ لتاں کہ بھانڈیاں دھوون والا کہ کپڑے دھوون والا۔ او جا تے سہی، پتہ کر۔ جا، تینوں لبھدی ودی اے۔ جے اچھا کول آئی اے۔ میرا پچھیا، تجھے تہاڈے کول لگی آ۔ تیرا بالکل پچھیا، تیرے واسطے روندی پئی آئی، جا تے سہی۔ تینوں بڑا سینے نال لے۔ ہن توں دس، سنی۔ گل سن، میں نا، ایڈوں آ جاوے نا، اونوں آکھیں ڈھیں کھلووے، میں چٹا مار کے آندا پیا چٹی۔ جا، جا، جا۔ آئی توں ہن کھلار لینے آں۔ اے دس، اللہ پاک ہر جو دل گھد چھڈیا۔ ہن اے غریب وی آس لائی ودی ہوندی، گل کر۔ چلو پتر، ٹھیک کیتا ای۔ میں تے بڑا کڑی کے آیا۔ امبے جیہڑیاں اے رناں ہوندیاں نا، بہوں لالچی ہوندیاں۔ ہن او چیندی فون ہی کوئی نہیں پئی۔ بھئی جیہڑی واڑی میں کڈھی اے نا، ادھے میں اونوں پیسے کھوائے نو۔ گھروں ہی بے عزتی کرا کرا کے تے تھک گیا۔ ہک ویری فون تاں چا لیندی نا، تے دانت میں وی ایہدی چنگی لاہنی آ۔ ایہدی توں دانت لاہنی آ، چھوہر کہ چور اے؟ نہیں، توں کی آہنا؟ اوندے پچھدا پیاں، جیویں بندہ اوہنے لبھدیاں چھپدیاں نہیں پچھ لیندا۔ بڑیا میرا اگے دماغ خراب ہویا بیٹھا اے، تیری مہربانی، توں وگ جا۔ گل تے سن میں، جیہڑی توں دانت لاہنی اے، او چھوہر اے کہ چور؟ او چھوہر ہووے یا چور ہووے، توں ماما لگدا، اگاں جا۔ گل سن، چٹے نا، چٹے لانگ دی اک چھوہر نوا گئی موٹر تے مل مل کے چٹی۔ لتا چولا پایا ہویا توں۔ تے اتلا تے سلوار دوویں چٹیاں۔ قد چنگا سوہنا، چٹا کمول لانگ آ، تے اونوں میں لبھدا ودا۔ توں مینوں ایہہ دس بھئی اسی چنگے بھلے نہیں سے۔ سانوں تاں اج تائیں کدی وی نہیں کسے چھوہر نوایا تے تئیں نوا گئی، کیا بات اے۔ او چگلا، او چگلا، توں خواب ویکھیا ہونا اے۔ اگاں جا، میرا سر الٹا میں تے گل خواب ویکھیا ہوندا تے میں تے خواب ویکھدا پیا ہونا۔ مورے نویندی کینوں رہی اے؟ اوئے، آ ویہدا پیا۔ تیری منت کردا، وگ جا، میرا اگے دماغ خراب ہویا ہویا۔ گل تے توں، میں تے ہن خواب ویہندا لاندو کہ نواونا تینوں نہ آیا، کتے ہور نوں نوا۔ اوئے گل سن، خواب دے وچ وی نوا چھڈدے نو۔ تے میں تے خواب ویہندا پیا، نواوندا ہور کتے نوں لئی نویندی۔ مینوں آپ نوایا چٹی ہور۔ خواب نوں اے۔ اوئے خواب ہونے، اگاں جا۔ گل سن، اگے میرے کول کتنی بو آندی آ، ہن گھٹ نہیں آندی، او تے نوایا۔ او مینوں پتہ اے نا بھئی ہن وی تیرے کول اتنی ہی بو آندی پئی، اگاں جا۔ مینوں تے ایہہ لگدا جیویں گٹی ہوئی۔ او میرا دماغ پھٹدا پیا، اگاں جا۔ تیری مہربانی، میں اگے بہوں پریشان ہاں تے توں میرا سر نہ کھا، اگاں جا۔ ہک کالا اکھ دے چا۔ آ، تینوں میں کالا اکھ پیا آہنا، تینوں میں پیا آہنا اگاں جا۔ کالا اکھ دے چا۔ ہن توں کدی ویکھی اے لنگھدی ٹپدی ٹٹی رٹی؟ او میں کدے وی نہیں ویکھی، توں جاندا یا نہیں ہو؟ ہیں؟ جتنا میرا قد اے نا، اتوں ٹپا اک کتا اے توں۔ او تے میں کی کراں؟ اوہدا قد ہووے جیڈا۔ ٹپا اک نا، میں توں قد وڈ، چٹا لانگ تے گولا نٹو چٹی۔ او تیرے توں اوہدے 2 انچ اپے قد وڈا ہوسی، میرے مگروں لا، توں اگاں جا۔ تینوں میں پیا ایں نکلو۔ ٹکری نا، کیوں نوں دتی موٹا دتی نوایا نہ یا اتھے ہی بیٹھا۔ نہیں، میں تیرا سنیہو ہاں۔ او لابھو دئیے کدے، میرا نہ دماغ کھا۔ سر گیا، بندہ اگے پریشان ہوندا۔ اونوں دے تے توں دسنا نا، اونوں سنا دے نہیں بھئی مکئی لگی ہوئی آ، وچلے چن موٹر آ۔ اوتھے توں نوا کے گئی آں۔ پہلے تینوں نا سنا دے لواں، توں ہن کوئی نہیں جاؤ گا۔ اگاں نکلو۔ اوئے بلا خدا دی، ادے کدوں آ گئی؟ پہلے گل سن لا، پہلے گل سن تسلی نال۔ توں مینوں کوئی کم آکھ، میں چٹا مار کے وگ جاساں سچی۔ میرا تے کردا۔ نہیں، ہن توں چاہندا کی؟ میں چاہنا لبھے مینوں۔ لبھے تاں میں کی میں نہاونا ہے۔ او نہاونا ہی تاں اتھے موٹر ہے، ادے واندا، میرا سر کیوں کھانا ہے؟ اگاں جا۔ تینوں میں پیا آہنا چپ کر کے وگ جا۔ ابے ماریا یہ جمی لڑیا کر۔ میں دس۔ اور ہن آویں۔ ابے ماریا آئی آ۔ مامدا۔ مامدا، مامدا۔ اگے او سکایا، اتوں اس کملے سر کھادا ہویا ہوندا۔ بندہ اسے تے چلیا ہویا، لک کے ایتھے آ بیٹھا ہے۔ پتہ نہیں کدوں مشک آ گیا۔ نواں ٹرینڈ بنا لے بھئی۔ ہن حالت ہے کوئی رہ گئی بھئی، چنگے بھلے ہٹے کٹے ہی نہیں تے گٹو پیلے ہوئے ہی نہیں تے سکوٹر تے آ کے دانے منگدے ودے نا۔ جی ہاں، تے انہاں نوں گھر بہہ کے وی نہیں سکون آندا، بندیاں دے گھراں چ جا کے تے جا کے لے آندے نے۔ اسی تاں کوئی جیڑھا حصہ بھنگا ہووے نا، جی ہاں۔ او غریباں واسطے کڈھ چھڈدے ہاں۔ جی ہاں۔ اللہ اللہ خیر۔ تساں اپنی ڈھیری چا لئی اے؟ اساں تاں ڈھیری چا لئی اے تے اسی تاں دے وی آئے ہاں، دراس اچ وی دے آئے ہاں۔ تے میں اودے کدے ہوندا ہوں؟ تے توں کدے ہوندا ہے؟ دانے لینے آں۔ ہلا تینوں ٹوپا اک دیساں گیا، ہن جدوں اساں پیواون کن کڈھے نا بٹولی چوں۔ گل سن، توں نا سارے دین دے وچوں نا مینوں سیانا لگدا سچی۔ کیوں، کی کراونا ہے؟ میرے کول کی ایٹم بم بنواونا ہے؟ گل سن۔ چٹا اتلا تے کالی چٹی تلوار تے چٹا چولا، اچا لما قد توں تے توں گوری ہے چٹی۔ اس مینوں نوایا مکئی والی موٹر کول۔ دل تاں پیا آہندا ہے، بوڑ کے تینوں رکھیوے۔ اس تینوں نوایا غلیظ انسان نوں۔ کیوں نہیں سڑدا پیا؟ تینوں وی چار پتا پیا۔ اونوں میں آئے کوئی نہیں ویکھیا، ایڈا سوہنا چھوہر، آئے کوئی نہیں دسیا۔ آ وسیمو ایڈا چنگا سوہنا تے گبھرو ودا ہویا ہے ساڈے تھیں دا۔ او کوئی نہیں ویکھیا، تینوں نوایا اچھو دے چگال دی چگال۔ مینوں اگے پتا سی تاں کوئی نوں منو جتی۔ وڈی اللہ دی تھوں نوایا توں۔ او نکا وی اللہ کوئی ہوندا ہے۔ اللہ دی تھوں، اسماناں والے دی۔ اسماناں والے دی۔ چگل، کدیں خواب ویکھ لیا ہے؟ ہاں، کدیں خواب تاں نوں ویکھیا؟ خواب میں ویہندا پیا ہوندا تے مروں نونا میں کدوں آیا؟ خواب کتے ہور ویکھنا تے تاں میں نٹاں۔ کیڑے کپڑے پائے ہوئے ہن جدوں نوایا ایتھوں؟ ہاں۔ کیڑی تھاں سنبھالاں؟ پچھ ڈھے گئی۔ او نہیں، میں کہ توں نہ ڈھے جاویں۔ ادھر چل، ادھر چھاں ہے۔ لنگھ پر۔ ایتھے بہہ۔ ہتھ دھو ایتھے۔ جتیاں نی گل سن، جداں تھدی نا لمبراں دی، اداں انہاں دی تھوئے دی تھدی آ تے میں منہ وی چنگا رگڑ کے دھوتا آ۔ ہتھ وی دھوتے، تلاٹی نوایا نا یا اتے گارو۔ ہاں، تے سوہنا ہو گیا نا۔ میں سوہنا لگدا ہاں؟ ہاں، بڑا سوہنا لگدا۔ چلو ہتھ دھو۔ چنگی طرح انج مل کے دھو، انج کر کے، انج۔ میرے چٹے ہی نہیں، تیرے کالے ہی نہیں۔ ہاں، صحیح ہے، تیرے چٹے نہیں۔ منہ دھو، منہ دھو، پانی لے تے منہ دھو۔ اس طرح نہیں دھونا، آرام نال دھونا۔ اس طرح۔ ہن چلیے۔ اچھا، ہور دھو منہ۔ دھو۔ تینوں میں سمجھایا نا، ایویں نہیں دھونا، جیویں پہلے دھوتا نا، اوویں دھو۔ دھو۔ ہن سوہنا لگدا پیا، آ جا۔ ہن میں نا گل سن، کپڑے لاہ کے نا لنگی پاونی، چولا اپنا۔ او نہیں پاونا، او گندے کپڑے نے، او نہیں پاونا۔ میں جھولے چھٹے دے وچ، میں لنگی تے چولا پاونا۔ اچھا، او مڑ شام نوں پاساں، توں ادھر آ نا۔ سلوار چولا۔ تے تھلوال تولا توں زندگی وچ نہیں پایا۔ او کو تیرا کوئی ہم شکل ہوونا جینوں نوا گئی ہونی۔ نوا گئی ہونی۔ پر مینوں چھا کیوں آیا اے؟ تتی بھوں چوں تے ٹنڈوں ہویا۔ تینوں کدوں ساہ آ گیا اے؟ ہن میں نہاونا وی اوہدے ہتھوں اے، بس۔ میں نہاونا ای کوئی نہیں۔ جینوں ہک واری چا ہتھ لویں نا، ساری زندگی خارش ہوندی نہیں لہندی۔ او تینوں نوا گئی اے، اوہنوں اسی کئی ناسے دسدے پئے۔ او نمونے آ۔ ہن تینوں وٹ پوندے پئے نے چنگے بھلے بھئی اینوں نوا گئی تے۔ سانوں کیہڑے وٹ پونے نے؟ توں تے منہ توں ای تے گل لگدا۔ ہاں، توں تے قائد اعظم وانگ ای لگدا پیا۔ توں پاکستان بنایا۔ ہن کی ویہندا ایں بتر بتر؟ گل سن، میں تینوں مہر نشانی دتا۔ میں نشانی کاہے نوں پچھنی آ، ویہندا پیا۔ چنگا نا، دو ٹپے اتے میرے اتوں کر دے توں دتی۔ کیویں کر کے دو ٹپے؟ ٹپے۔ ٹپے کیہڑے؟ اے ٹپے۔ ٹپے؟ ہاں، جیویں ہوندے نے۔ آ ٹپے ہوندے نے تاں ہتھ ہوندا اے۔ ہتھ ہوندا اے۔ اتنا نا، اتنا اچا کر دے دتی۔ چٹا لانگا۔ ویکھیں ہن ایندا کم۔ ہلا موڑ۔ تے مینوں او تے نہ ڈنگی نوا کے، مینوں بڑا یاد اے۔ کین اوہدے ہتھ تے اتوں کٹی ہوئی یاد۔ چٹا اتلا تے کالی تے لتا چولا پایا تے چٹی تلوار۔ کدوں اردو سوٹ ساڈا سر نہ کھا۔ میں تاں اگے 60,000 توں آ ٹھیکہ لیا۔ ہک منٹ چپ کرے نا۔ 60,000 توں آ ٹھیکہ لیا۔ گھنٹہ بجلی امدی پئی اے، او نگاہ لاون توں پہلے مڑ وگ جاندی اے۔ میرا تاں اگے دماغ خراب ہویا۔ بجلی لاندی نا چٹی، موٹر چلدی لانی آ، او چار آنے، او امدی اے تے بجلی کوئی نہیں ہوندی، میں امنا تے ہوندی اے۔ مڑ دعا دے بجلی آلیاں نوں جو گھلن تاں کیویں او وی آ جسے گئی نواوݨ۔ کدے ٹکری نہ دتی، اونوں دتی۔ ہاں، ہاں، نو اساں چراغ بالی ہوری، مڑ ناون کن تیار ہے، آ جا۔ چپ کر کے کھلو۔ توں تے منہ توں تے کن نہیں نے کہ میں کرگوٹ دی ہوندے نہیں تتی۔ ہوندے کن بھاویں شکارن کتی وانگ ہوون، تینوں کی ہے؟ تتی منہ اے نے پچھا کتا نہیں ہوندا۔ چل بے، جا، بھاگ جا۔ پچھلیاں ویکھ کے وجہ نہیں، کرگوٹاں مگے نہیں بنے ہوئے ہوندے، لٹھے کتے۔ جا، بیٹھ جا، جا۔ او میں مرساں گیا۔ ٹکری کیوں نہیں دتی؟ ہاں، میں لے آمساں، جا، جا۔ ہن نکل جا، میں ڈھینگ جاندی کرنی ہے۔ میرا ناں دتی، واجد دا ناں۔ ہاں، واجد، ٹھیک ہے۔ جا۔ چنگا سوہنا لانگ گئی، اوہدا چٹا کمود ہے۔ او جاندا ہاں میں۔ چگل جان دی، اینوں اس نواونا ہا۔ توبہ۔ ایہدے چ کی ویکھ لیا تے نوا چھڈیا سی۔ ہو ربا جیا یار، سر کھا چھڈیا۔ یار، سر کھا چھڈیا سی۔ 10 توں 15 سیکنڈ رسی۔ کھا وی۔ ایکشن۔ دے نا۔ کھا بے، انج تے نہیں ہوندی، تے چٹا اتلا وا، لتا چولا تے لتی چٹی تے گل سنی، لمی دی کوئی تھوائی ہے اپنے ٹھینڈ وچ جیہڑی چٹی ہووے۔ لمی جئی تے چٹی ہووے۔ دل تے میرا کردا پیا اور تینوں میں رکھاں تے آ توں کھوہ دے وچ ڈھویں۔ تے نالے اے مینوں دس، تروٹی آ، تینوں گھر آرام کوئی نہیں آندا؟ تینوں آرام آندا کڑکڑے دوپہراں کیوں؟ ایتھے ہو کے کھلوویں نا۔ ایتھے ہو کے کھلو نی چھورے۔ ہلا مینوں اے دس۔ توں اے جیویں تیرا لانگ نہیں چٹا، تیرے توں تھوڑا جیہا چٹا ہی، توں لما کر دے توں۔ او چھوہر نوں کجھ نہ آکھ، سمجھ آئی نا؟ میرے نال گل کر جیہڑی کرنی ہے۔ توں کدے جانی ہے تے ٹھیک، کدے کوئی نوں جاندی ہو۔ ہلا ایتھے جو بجلی کائی نہیں، تے توں ایتھے امب لیندا پیا، کی کردا پیا؟ او گل سن، دو پنج انی دی ہو گئی نی، چٹے لانگ دی میں تئیں وی چٹا پیا موں، چٹے لانگ دی سوئی لاؤ، تے مینوں موچا دے نوا کے چنگی طرح میری محل آئی چٹی ہن دتی کوئی نہیں پئی۔ اچھا، چٹی جئی چھوہر آئی، اس تینوں موٹر وچ نوایا، اس تیری میل لائی۔ اوئے، اوئے، تے مینوں پیار نال جتنی اک تیرے تے میل ہے نا، تے 10 چھوہریں وی لاون نا، تے تیری میل مڑ کائی نوں لونی، تروٹی آ۔ ہن گتی ہوئی ہے، نوا گئی ہے، تینوں دسیا نہیں۔ اے صرف تیرے خواب ہی ہن میرا پتر۔ ہاں، اے صرف خواب ہوندے نو۔ مڑ اس موٹر تے کیوں آیا؟ اس موٹر تے مڑ تینوں پتہ یا اونوں پتہ، مینوں کی پتہ؟ میں نا اڈان دا بیٹھوں راہ دے اُتے، میں نتا کوئی نوں جتی۔ میں آکھیا نہاونا تے ہن او دے توں نہاونا تے منہ اپنا بند کر، چھوہر ساڈی ڈردی پئی ہے، ٹھیک ہے نا؟ تے چھوہر نوں ڈرا نہ، سمجھ آئی نا؟ گل سن، توں ہی ککھ کریں، ویکھیو وی چنگا بوٹا لما قد تے چٹے لانگ دی اے تے۔ توں ویکھی اے؟ نہیں۔ چٹا، گل سن، چٹا، چٹا اتلا پایا ہویا توں۔ لٹا، لٹا، لٹا چولا پایا۔ اور مارساں تے تاں مڑ جے رٹا، رٹا، رٹا۔ گل تے سن، چٹی شلوار پائی۔ کسے نوں کاہل وی ہوندی اے، مرے جڈا توں آہندا نا، چٹا، چٹا، چٹا۔ اتنی دیر نوں بھاویں بندہ لاہور وگ جاوے۔ ہن دس تے نال والے تھیں دی ہوونی۔ مینوں نہیں پتہ کیہڑے تھیں دی، آپے لبھ لا۔ میں نہ کدی تھیں تیرے وانگوں بھونگی ہاں تے نہ مینوں پتہ ہے۔ میں تاں اللہ میں بھونگدا ہاں تے لبھ نہ لواں جتی۔ نہ جتی، اوندے نال توں کدی ویکھی ہوئی؟ گونگی ہے۔ اے گونگی ہے، اگاں دس، تیرے نالوں نہیں بولنا چاہندی۔ میں کسے بندے اونج نہیں پچھدا۔ نالے توں صرف نا تے گونگی۔ گونگی نہیں، او خیری مہری بول سکدی ہے۔ گونگا شالا ہوویں توں، بڈھے بیڑی تیری، سمجھ آئی نا؟ او ٹکری نا، تے ہن چلو جتھاں تک او نہیں نا ٹکردی۔ میں تینوں ویندا لگدا تے پیا ویندا تے او ٹکری نا، تے اونوں آکھیں ملدا۔ گل سن، تے میں نا تینوں لگدا تے پیا ویکھدا لا تے دے تو او وے مینوں ویکھن والا گھر بیٹھا ہے، توں مینوں کی ویکھنا ہے؟ بول۔ تے ہور باہر تینوں وکھیندی ونی۔ ویکھیا نا، تیرے کول اتنی بو آندی پئی، اوندے نک نوں وی چڑھی کھلوتی ہے۔ کدی ناں وی لیا کر، اونج تیری چھوہری میں۔ میں ہن جڈاں وی نچوں بنا، یا پھٹے چ نہاونا، یا اوہدے ہتھوں نہاونا، بعد چ۔ اوئے حال، مڑ انج کرو، زہر والیاں لے لے گولیاں، تے ٹائم نال پھٹے تے اپڑ جا۔ مل وی نوا کے میں ڈیرا نہیں، میں اوہدے ہتھوں اک واری مڑ نہاونا۔ ہلا مگروں لہو، میری جان چھڈدا ہے۔ ہن توں ویکھیں نا، تے اونوں آکھیں تیری راہواں وچ تے میں ودا، جیویں گاونا نہیں بنیا ہویا۔ اچھا۔ ہاں۔ رام۔ میرا منہ اللہ سائیں بنایا، توں ٹھہر۔ اسی کیوں میں کیوں سڑاں؟ اوئے میں صدقے جاواں، ہن بولن لگ گئی ہے۔ ہاں، تے اگے وی او بولدی ہے، پر او چٹا لانگ ای توں تیرے نالوں، ڈھیر چٹا لانگ ای توں تیرے نالوں۔ میری ورگی کوئی وی نہیں دنیا تے ہو سکدی۔ اگاں بول۔ اوئے میں صدقے جاواں، او بہوں سوہنی آئی آ چٹی۔ میں ویکھ لئی۔ تے میرے نوں جا کے دسیا کر۔ کیوں دسے؟ وجہ؟ میرا اوہدے نال کیہڑا تعلق؟ گل سن، مینوں گھر تاں وکھا، چنگی بھین اے تے میں تینوں نوچ کے نا۔ ہائے، ہائے، میں نہیں مڑ کے۔ کیتی مٹھی زبان ای توں۔ ہلا؟ ہاں۔ تے میری چاٹ ہی بڑی مٹھی، جیہڑی انج کر کے پاونی ہے، کوڑے اڑبھم دیا۔ ہٹ پراں راستے چوں۔ تے میں کدے کھلوتا، توں کھلوتی، میں جاؤں۔ کدے؟ کدے جاؤں؟ میں اتھے ہی بہواں، او چا کے مینوں نواونا۔ تینوں نا اللہ ہی نواونا ہے، جدوں وی نوایا۔ تینوں کوئی چھوہر نہیں نوا سکدی، ٹھیک ہے نا؟ مگروں لہو پراں۔ پراں ہٹ جا میرے کو۔ مامڑی۔ وے توں اوسے تروٹی آ بے اے مینوں دسو، میں جو تینوں پہلے دینہہ توں آہندا موں، بھائی واڑی دا کجھ خیال رکھیا کر۔ تیرا میں احساس کردا موں کہ توں غریب بندہ ہیں، لیکن توں میری رڑی چٹی کڈھ چھوڑی ہے۔ یار بیلی، میں بیمار ہو گیا، میتھوں اپڑی نہیں ہوئی۔ بیمار ہو گیا تے مینوں پہلے دینہہ جواب چا دیویں، بھائی میتھوں کم نہیں ہوندا، میں کوئی بندہ ہور رکھ لئیاں موں۔ تے یار دکھ سکھ انسان دے نال ہوندا رہندا۔ دکھ سکھ جیہڑا ہوندا نا، تسی جیہڑے غریب ہوندے ہو نا، تسی بڑے پلیت ہوندے ہو۔ تہانوں ہوندا کجھ نہیں، تسی اے صرف مکر کردے ہو۔ نہیں، مکر نہیں، صرف اگلی گل دی معافی منگدے ہاں جی اسی۔ تے یار، بس پچھوں۔ معافی کشا دی؟ میری تاں توں چٹی نہ کڈھ چھوڑی۔ میں بھرا دی شادی رکھی ہوئی آ اس واڑی تے۔ بھائی میری واڑی ول ہو گئی تاں میں تاں شادی بھرا دی کریساں۔ لیکن او گھاٹا پے گیا۔ میں تاں اگے نالوں ہی ڈھیر ڈوب گیا۔ تے میں تاں بیلے بیمار ہو گیا، مڑ میتھوں اپڑی کوئی نہ۔ او بیمار ہو گیا، جیہڑے جو میرے کولوں توں پیسے لیندا رہیا، اپنا علاج چا کریں آ، او تھوڑا کھا لو آ۔ اچھا جی۔ چنگا کیتا مڑ میرے نال۔ یار، میں تیرا بھلا سوچیا، لیکن توں میری چنگی رڑی کڈھی۔ یار، بیمار جو ہو گیا ہے، مینوں دسیا، اچھا، مینوں چا دسیا بھائی مینوں بیماری ول گئی۔ ہن جا تے اگاں کوئی کم دھندا کر لا کہ اجے تائیں بیمار ہے۔ جا پڑھ لیندے آ، کوئی مڑ جا۔ دم تے مڑ ہن۔ اگاں۔ وسیم او۔ ہاں۔ آ جیہڑا تھیں دا کملا نہیں، اے ساڈے ساہ حرام دے کیتے ہوئے نو۔ ہویا کی ہے نادیہ، دس تاں۔ جس ٹائم اسی لنگھدیاں ہیں، او یا تے ساڈے مگر لگ جاندا ہے، تے یا او بدتمیزی کردا۔ توں دس کڈی بدتمیزی کیتی ہے؟ ہاں جی، ساڈا اس راہ روکیا ہے۔ او کملا سیاݨا ہے، او ہر نال ایویں ہاسا مذاق کریندا رہندا ہے، تے نہ تسی کاوڑیو۔ اچھا، او کملا سیاݨا ہو گیا۔ تے اسی جیہڑیاں اے، ساڈا تاں راہ ہی اوہو اے، تے او اسے راہ تے بدھا ہوندا اے۔ نادیہ، اگر کوئی ہوندا نا، اس نوں ہن مارن کٹن وچ وی اسی کوئی نہیں سے۔ جے اونوں میں کوئی گال کراں یا اونوں ماراں کٹاں تاں اگلیاں کی آکھنا اے؟ بھئی کملا سیاݨا۔ وسیم، میری گل سنو، توں اوندے نال ہک واری گل کر تے سہی بھئی چھوہریں لگدیاں نوں کیوں، مطلب، سانوں چھیڑدا اے، کیوں بدتمیزی کردا اے؟ چلو میں ٹکرداں، لیکن گل تے ہک آئی نے کہ ہن اس کملے نوں جا کے ماراں کٹاں یا اوندے۔ مینوں نہیں پتا، اگر توں گل اوندے نال کیتی تے ٹھیک اے، نہیں تاں اس دوبارہ میرا راہ روکیا نا تے اوندی چھتریشن میں کرساں۔ ہلا مسیر میں جانا تے تسی ہن کدے جاؤ؟ اسی ایدے اپنی واڑی ول جاواں دوویں۔ اور ہٹ ہی آویا ہے واڑی اچ۔ ہٹ اساں، اسی صرف الواݨا کھو کے آندیاں پئیاں۔ چل آ۔ اس کملے نال تے جا کے ہک واری میں، کملا گل کرے، سیاݨا قیاس کرے۔ ہن اس کملے نوں جا کے میں کی آکھنا اے؟ اے ویکھ کملے دے نال کملیاں بݨیاں کھلیاں۔ دادیا۔ او را پتر آویں۔ ہاں جی ابا۔ او را آویں نا پتر۔ کی ہویا اے؟ میرا پتر، انج کرو، میں تھک پیا۔ تے جا پھپھی آل، بھائی او موٹر دا بل آ گیا، اونوں آکھ روپیہ 5000 دے۔ میرا پتر، تے او نہ ہنے۔ ابا، میری گل سن لا۔ ہاں؟ ناراض ہو تے بھاویں نہ ہو۔ کیوں؟ تے بھاویں اے آکھ بھئی تیری دھی میری نالائق اے۔ میں ذری تے بور کوئی نہیں جانا پیسے لین۔ کیوں، کی ہویا کی اے؟ ابا، جیہڑا تھیں دا محمد یار، چاچا محمد یار، وڈا ہے۔ اوئے ہاں، ابا، جیہڑا کملا، ایسے دی میں گل کردی پئی آں۔ اے سانوں رات دیاں ہنجوں روائیاں ہوئیاں نوں، اسی جدے کدے لنگھیے ٹپیے نا، اے ساڈے یا مگے لگ جاندا یا گندیاں گلاں کردا، لدھا پن اپنا وکھیندا اے۔ توں بڑیاں ٹوٹیاں ہوئیاں کرینی اے تے میں گندیاں کرینا، تیری ملوٹیاں آخریاں کردا۔ توں اپنی بکواس بند۔ کوئی نہ کوئی، میرا پتر کملا سیاݨا۔ ابا، اے چغل اے، کھچ اے ولائتاں دی۔ اے تاں پتہ ہے نا بھئی چغل اے۔ تے مڑ اونوں چغل ہی۔ گل سنی، گل سن۔ ہاں۔ مکئی والی موٹر نہیں، اے ٹورو تے مکئی لگی ہو۔ ہاں۔ کمینہ عاشق۔ اوئے، اونوں گل تاں میرا پتر کرن دے۔ ہلا، کی ہویا مکئی والی موٹر نوں، کی بند اے؟ ہن لگنا نوں۔ تے میری توں لت چا بھنی نا۔ مگروں لاندا اے۔ اوئے، ہن بجلی گئی ہوئی اے تے او بند اے، کیوں موٹر نوں؟ ابا، اے اپنی عاشقی معشوقی دسو اے تینوں۔ اے تینوں اے دسو اے بھئی جیہڑی مکئی دے آدھی اچ موٹر نہیں لگی ہوئی آ سامنے؟ ہاں، ہاں، ہاں۔ اتھے مینوں کسے چھوہر نوایا اے، او دسو اے تے خواب ویہندا ودا اے نمونہ۔ اچھا، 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 اچھا۔ ہلا ٹھیک اے، تسی جاؤ۔ کملیا تیرا رڑا وچ۔ گل سن چاچا جی، میں کوڑ ماراں نا تے فرق کے ماراں جتی۔ بس ٹھیک ہو گیا۔ ہلا ہن گل دس، تینوں کی رولا کی اے، موٹر نوں کی ہویا؟ او کھلوتیاں نے جوانیاں۔ ہاں۔ تے میں مڑ گل نہیں کیتی۔ ہاں۔ کٹ کری ایک۔ ہاں۔ ایڈی توں نہیں دیدا تیرا کاج نہیں جتی۔ ہاں۔ جویں چٹا لنگ۔ ہاں۔ آپ ہی بھاگ گئی تے میں کوئی نہیں جانا۔ ہلا ٹھیک اے، توں میرا پتر۔ گل سن، گل سن، جویں تیرا چٹا لنگ نہیں، ہاں۔ ایویں چلو تے ترکی مرکی لائی ہوئی۔ ہلا۔ چٹا چولا پایا ہویا، چٹا، چٹا اتلا تے چٹی تلوار تے مینوں او تے نپ کے تے نوایا، میں تینوں کی دساں۔ با۔ او چار بجا میرے تینوں نہیں نوایا۔ او میرا پترو، او تینوں میں دسینا۔ او میری دھی آ تے اس توں وڈی آ۔ اونوں 5 سال ہو گئے مر گیا۔ تے جیہڑے بندے نوں او نویندی، او مہینے توں پچھے مر جاندا میرا پتر۔